اور کتے تاڑے خاندان دا کوئی وڈا مرن لگیا ہے وصیت نہیں کر گیا سی یہ وہی موت تو بعد پورے شہر دی رجسٹری کرانی ہے جناب میرے ڈیرے تے آ گئے ہو. سن بابر خان تو ڈپٹی بن کے ساڑے چاچے دلاور دی حیاتی نو چک مار گیا پر اسی اج تیری بدماشی دے جواب وچ تیری لاش نو غسل ایس دے تے تیرا مقبرہ اس بار سے بناو گے اور تیسی تیرے مقبرے تے تمالا پاؤں گے تالا اور کمزورات مظلومات اپنے ظلم دا رنگا پھیرنا لے ہو. بابر خان اج تاڑی ایس بدماشی دیا ایہو جہاں صفحہ لپیٹے گا کہ تسی اپنی بیٹھکا چ کٹ تے مسیطہ چ زیادہ نظر آؤ گے.